اے میں جڑیاں آیتاں تواڈے سامنے پڑھیاں اے سورہ احزاب دی آیتاں اللہ نے خطاب کہنا کیتا جنہاں تو زیادہ مسلمانوں ਲਈ قابل احترام کوئی ہستیاں نہیں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج مطہرات جنہاں نال پیغمبر علیہ السلام نے نکاح کیتا اور قرآن نے کہتا ایسے سورت شروع ازواج امہاتہم تواڈیاں ماواں ہونیاں تواڈے لئی ادب دے لائق نہیں جنیاں حضور دی بیوی اے تواڈیاں ماواں اور اگے چل کے کہتا بھی انہاں نال نکاح دے بارے تسی سوچ بھی نہیں سکتے حضور تو بعد بھی نکاح انہاں نال حرام ہے ایسیاں عورتاں ایڈا پاک گھرانہ پیغمبر دی بیویاں مسلمانوں ਲਈ انہاں نال نکاح کرنا حرام قرآن نے کی آکھیا اے بامنا ہوندا تے اللہ کیوں ایڈی دعائی دیندا یا نساء النبی لستن کاحد من النساء اے نبی دی عورتوں تواڈی حیثیت عام عورتاں ورگی نہیں سنبھل کے رہنا ہے تسی عام عورتاں نہیں تے گناہ ہو گیا تو خیر ہے بیڑا امت دا ڈب جانا ہے ساری امت دی نظراں تواڈے گھر تے ہے بے رسول دے گھر کی ہوندا ہے اتنے ذرا خرابی ہوئی نا قیامت آ جانی ہے لوگوں نے آخر نبی دیاں بیویاں کر دیا سانوں کی ہو گیا پھر جی میں نبی نمونہ ہے مرداں لئی تسی عورتاں لئی نمونہ لستن کاحد من النساء محتاط رہنا تسی ہور عورتاں ورگیاں عورتاں نہیں اداں دی بات ہے جی میں اپنے پتر نوں آکھیا تو مولوی دا پت ہے حیا کریں منہ کالا ہو جائے یہ مطلب نہیں ہوراں لئی خیر ہے نہیں وہ سمجھاؤں کہ عالم ہو کے تسی یہ کم کر دے اللہ فرمایا نبی دی بیویو تسی دوسری عورتاں ورگیاں نہیں ان اتقیتن فلا تخضعن بالقول اے ہن ٹی وی کھول لیو تے ویکھ لیو کیویں نچدیاں تے ٹپدیاں تے تھرکدیاں تے کیویں اپنی زیب و زینت کیتی گلے ننگے کناں جڑے زیور ہوئی جس دے منہ ننگے سارا میک اپ کیتا اور رسول دی بیویاں گل ہی کرنی سی گانا نہیں گاؤنا خبراں نہیں سناؤنیاں کسے ڈرامے کسی دی رن نہیں بننا کسے بندے نہ صرف گل ہی کرنی پائے گی فرمایا اتقیتن جے تواڈے دلاں چ اللہ دا خوف ہے تے تانوں یقین ہے رب کو جانا فلا تخضعن بالقول کسے بندے نہ گل کردیاں تواڈے لہجے نرمی نہیں آنی چاہیے اپنے دل دا چور لب لیو کہ کسے کوئی نزاکت تو نہیں شروع ہوگی نخرے نہ گل تو نہیں میں کر لگ پئی یہ بھی گناہ چاہنا ہے فیطمع الذی فی قلبہ مرض اے طبیب حقیقی جنہوں سب بیماریاں دا پتہ اللہ انہیں نبض سے ہاتھ رکھ دیتا تیری گل چ نزاکت اور نخرا نظر آ گیا نا تے جنہاں دلاں دے اندر روگ نا بیماری جنسی انہوں نے امید ہو جانی ہے کہ اگلا قدم بھی اٹھائیے پھر ہاتھ لاؤن گے پھر ہور کچھ ہوندا پھروگا بالکل پدری پدری گل وقلنا قولا معروف اگر گل دی نوبت بھی آئے تو صاف سیدھی گل جڑی نا کھڑی جی وہ کر کے گل ختم کر کوئی نزاکت اور نخرے دی بات نہیں ہونی اتنے انہوں نے جی ثقافت ہے ترقی کر گیت گاؤن ڈیاں نچن ڈیاں ادھر قرآن پاک سورہ احزاب چاہتا اگر کسی دے گھر جاؤ تو انہاں عورتوں نے زیور پہنے ہیں اپنی پنڈلیاں پازیب رمایا والا یضربن بارجلہن اے رقص جائز کر لیا جائے کنے کتے مولوی جنے